دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جاگیراں۔ دکھ سکھ سہنا، کجھ نہ کہنا، دھیاں دیاں تقدیراں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، اک نواں وی لاگ، اک نویں کہانی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اک پنڈ دے وچ اک بندہ رہندا جیہدے کول تن پتر ہن، اک اوہدے کول دھی آہی۔ اور اوہ بدقسمت باپ پتراں نال تے بڑا لاڈ پیار کردا، لیکن دھی نال کوئی پیار نہیں کردا۔ پتراں نوں پڑھا لکھا رہیا، اچھیاں مدرسیاں چ پڑھا رہیا، اچھی تعلیم دے رہیا، اعلیٰ تعلیم دے رہیا، لیکن دھی نے اک دن خواہش کیتی کہ ابا، میں اسلامی تعلیم حاصل کرنا چاہنی ہاں، اگر جے تسی مینوں اجازت دیو۔ اوہ نامراد باپ آکھن لگا کہ نہ پتر، جھڑک کے آکھن لگا کہ ساڈے وچ دھیاں نوں پڑھاون دا کوئی رواج نہیں۔ ایہہ دھی بیچاری بڑی پریشان رہوے کہ میرے بھراواں نال تاں بڑا پیار کردا اے میرا باپ، میرے نال پیار کیوں نہیں کردا؟ کدی مسکرا کے نے میرے لئی نہیں ویکھیا، کدی چنگیاں نگاہاں نال نہیں ویکھیا۔ میں بوجھ تے نہیں ہاں اپنے باپ تے؟ اوہ باپ دی بڑی خدمت کردی آئی۔ پتر جوان ہوندے گئے، پلدے رہے نازاں تے لاڈاں دے نال، لیکن دھی نوں اگنور کیتا گیا مسلسل۔ جدوں پتر جوان ہو گئے، انہاں نوں اچھے جگہ تے انہاں دی شادیاں کیتیاں گئیاں۔ انہاں دے باپ نے چنگیاں شادیاں کر کے پتراں نوں سارا مال متاع دے کے تے جناب انہاں دے گھر علیحدہ انہاں دی بہوواں آ گئیاں۔ دھیاں نوں اوہ دھی ہلے نہ اوہدی دھی دی کوئی شادی کرے تے نہ ای دھی نوں کوئی اچھیاں نگاہواں نال ویکھے، دھی نوں اپنا بوجھ سمجھے کہ ایہہ نحوست میرے گل کتھوں پے گئی۔ دھیاں نوں جیہڑے لوگ بوجھ سمجھدے نیں، انہاں دے واسطے میرے کول فکر ہے کہ دھیاں نوں بوجھ نہ سمجھن۔ جناب، وقت گزردا گیا، بندہ بیمار ہونا شروع ہو گیا۔ جیہڑا باپ آ، اوہ بیمار ہو گیا۔ اوہنوں ڈاکٹر کول اوہدے پتر لے کے گئے تے ڈاکٹراں نے ایہہ گل کیتی کہ بھائی، ایہنوں بڑی مہلک بیماری لگ چکی ہے، ایہدے گردے ختم ہو گئے نیں، لہذا اگر کوئی پتر ایہنوں گردہ دے سکدا ہے تاں مڑ جیہڑا ہے نا تہاڈا باپ بچ سکدا ہے، ورنہ تہاڈے باپ دا بچنا بہت مشکل ہے۔ پتراں نے جناب اپنے باپ دی اس بیماری نوں ویکھ کے، ڈاکٹراں دی گل سن کے انہاں آپس وچ مشورہ کیتا کہ والد صاحب بڑے بیمار نیں، انہاں نے تے دنیا توں چلے جانا، انہاں نے ہن نہیں بچنا، کیونکہ گردیاں دا مسئلہ ہے تے انہاں نے نہیں بچنا۔ لہذا آپاں والد صاحب کولوں جیہڑیاں ساڈیاں شہر والیاں کوٹھیاں نیں نا، اوہ ایہدے جیندیاں جیندیاں ہی تقسیم کر لئیے، تاکہ والد صاحب نے تے نہیں بچنا۔ ایہہ گل ڈاکٹر صاحب نے انہاں دے والد نوں وی دسی کہ تیرے اگر پتراں چ کوئی بندہ، کوئی تیرا پتر تینوں گردہ دے دیوے تے تسی بچ سکدے ہو۔ والد صاحب نے تناں پتراں نوں بلایا اور آ کے جدوں کول آ کے بہہ گئے تے آکھن لگ پیا کہ میرے پترو، تہاڈی پرورش وچ میں کوئی کمی نہیں چھڈی، میں اپنا خون نچوڑ نچوڑ کے تہانوں کھوائیندا رہیا، تہاڈے واسطے بڑا مال دولت اکٹھا کیتا، بڑے رقبے تہانوں دتے۔ اج میرے تے اوکھا وقت ہے، میرے گردے ختم ہو گئے اور ڈاکٹراں نے آکھیا ہے کہ اگر کوئی بچہ تیرا تینوں گردہ دے دیوے تے توں بچ سکنا ہے، لہذا کوئی پتر مینوں گردہ دیوے۔ تنے پتر یک زبان ہو کے بولے کہ ابا، ویسے تے دنیا توں توں چلے جانا ہے، اسی تیرے پتر ہیں، شادی شدہ ہیں، ساڈے بچے نیں، اسی تینوں گردہ کس طریقے دے سکنے آں؟ اگر جے تاں کوئی گردے دا مل بندوبست ہو سکدا ہے تے اسی اوہدی رقم تارنے آں۔ اوہدے والد صاحب آکھن لگا، ایہہ تاں میرے ہی مال ہے نا، تہاڈا فیر احسان تاں نہ رہیا۔ باپ دی اکھاں وچ موٹے موٹے ہنجو نیں، باپ رو رہیا ہے۔ ایہہ خبر ایویں اڈدی اڈدی گھر پہنچ گئی۔ اوہدی بیٹی برتن دھو رہی ہے، جیہڑی اوہدی بیٹی ہے جنہوں نحوست دی نشانی سمجھدا، اوہنوں دسیا گیا کہ تیرے والد صاحب دے گردے ختم ہو گئے نیں، ڈاکٹراں دسیا ہے، اور ڈاکٹر آکھدے نیں کہ اگر کوئی ایہنوں گردہ دے دیوے تے ایہہ بچ سکدا ہے۔ جناب، دھی پیریں جتی نہیں پائی، سر تے دوپٹہ چک کے کیتا تے نس نس پئی۔ سدھی آ کے ڈاکٹر دے پیراں چ بہہ گئی اور آکھن لگ پئی کہ ڈاکٹر صاحب، میرے والد صاحب نوں بچا لوو، میرا گردہ لے لوو فوری، اور اگر کوئی پیسیاں دی ضرورت ہوئی تے میں کم کر کے، میں لوکاں دے بے شک مینوں برتن مانج کے تیرے پیسے پورے کرنے پئے تے میں پیسے ضرور پورے کرساں، لہذا میرے والد صاحب نوں جلدی توں جلدی بچا لیا جاوے۔ بیٹی دا گردہ کڈھ کے ڈاکٹر نے وی وقت ضائع کیتے بغیر اوہدے باپ نوں جدوں ٹرانسفر کیتا، اوہدا باپ بچ گیا۔ جدوں باپ بے ہوشی چوں ہوش وچ آیا تے اوہنے اکھ کھولی، اوہنے اوراں پراں ویکھیا تے بڑا راضی ہویا کہ میرے پتراں نوں سمجھ آ گئی، کسے پتر نے مینوں گردہ دے دتا ہونا ہے۔ لیکن اس بیچارے باپ نوں ایہہ نہیں پتا ہا کہ جنہوں میں نحوست دی نشانی سمجھدا رہیا، جنہوں ساری زندگی میں پیار نہیں کیتا، جیہڑی میری دھی اک مسکراہٹ نوں ترسدی رہی، اس آ کے اج میرے تے احسان کیتا، اوہنے اپنا گردہ مینوں دتا وے۔ جناب، بڑا راضی اپنے بیٹیاں تے۔ اوہ جناب جدوں ڈاکٹر صاحب آیا، اوہنے آ کے اوہنوں مبارکباد دتی کہ تسی بچ گئے او، تیری بیٹی نے تینوں گردہ جیہڑا نا اوہ دتا وے۔ بیٹے تے تیرے انکار کر گئے اور بیٹے تاں آکھن لگ پئے کہ باپ نے تاں ویسے ہی مرنا ہے، نال سانوں تاں نہ مارے، لیکن تیری بیٹی نے تینوں آ کے گردہ دتا ہے۔ اوس ٹائم اوہ جیہڑا لاچار باپ آ، ڈھائیں مار کے روون لگ پیا کہ کیوں میں ساری زندگی اپنی بیٹی دے نال پیار نہ کیتا، میں تے ایہنوں نحوست سمجھدا رہیا، کیوں میں اپنی بیٹی نوں پڑھا نہ سکیا؟ میں تے ایہہ سمجھیا کہ ساڈے خاندان وچ بچیاں نوں نہیں پڑھایا جاندا، کیوں میں حق تلفی کردا رہیا؟ سارا جیہڑے جائیداد ہے اوہ پتر لے گئے اور آخر وچ بیٹی میرے کم آ گئی۔ پیارے دوستو، اگر اللہ کول نعمت منگدے ہو تے نال اک رحمت وی منگ لیا کرو، تاکہ تہاڈا آخری وقت، تہاڈا پچھلا پارا سوہنا ہو جاوے۔ اور جیہڑے بندے بیٹیاں نوں بوجھ سمجھدے نیں، اوہ بیٹیاں نوں بوجھ نہ سمجھن۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جدوں محشر دا میدان ہوئے گا، اودوں سارے بندے نفسا نفسی کر رہے ہون گے، لیکن اک بندے نوں کوئی خوف نہیں ہوئے گا۔ اوہ میرے نال انج ہوئے گا جیویں ایہہ دو انگلیاں جڑیاں ہوئیاں نیں۔ اوہ کیہڑا بندہ یا رسول اللہ؟ آقا نے فرمایا، اوہ بندہ جنہوں اللہ پاک دیوے تن بیٹیاں اور اوہ انہاں نوں لکھا پڑھا کے، اسلامی تعلیم دے کے تے چنگی جگہ تے اوہدی رشتہ کر دیون، اوہ تے میں قیامت والے روز انج ہوواں گے کہ جس طریقے دو انگلیاں نیں۔ اور میں جناب آخر دے وچ ایہہ آکھساں کہ بوجھ بیٹیاں نوں نہ سمجھیا جاوے، نہ کوئی دھیاں نوں بوجھ سمجھے۔ ایہہ رب دی رحمت دا ہن بہانہ۔ نبی دی شادی تے گایا ہوسی یقیناً حوراں نے ایہہ ترانہ۔ نبی دی شادی دا کمی بن کے اے میرے مولا میں لاگ منگنا۔ غریب ماں پیو دے دھیاں دے لئی نیک سوہنا سہاگ منگنا۔ کسے دی دھی کول جہیز کوئی نہیں، کسے نوں غربت ہے مار گھتیا۔ غریب دھیاں دا کی بنے گا جے توں وی مولا وسار گھتیا۔ جناب زہرا دا صدقہ مولا، کسے دی دھی نوں وی دکھ نہ دیویں۔ خضر کسے نوں جے دھیاں دیویں، تاں فیر نصیباں دی بھکھ نہ دیویں۔ فی امان اللہ، اگلے وی لاگ وچ ملدے ہاں۔ امید ہے تہانوں وی لاگ چنگا لگا ہوئے گا۔ اگر وی لاگ چنگا لگا ہووے تاں جناب چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ آون تہاڈے تک بر وقت پہنچدے رہن۔